پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ شہدائے گاؤ قتل کی 33ویں برسی اج اس عزم دی تجدید دے نال منائی جا رہی ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت دے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے عظیم اور لازوال جدوجہد مقصد دے حصول تک جاری رکھی جا سی، جس وچ ہون تک لکھاں کشمیری اپنی جاناں دا نذرانہ پیش کر چکے ہیں۔ گاؤ قتل عام دا واقعہ کشمیریاں دی یاداں وچ اج بھی اسی طرح تازہ ہے۔ جد 1990 وچ اج دی دے دیہاڑے بھارتی فورس CRPF تے صفاق اہلکاراں سن سرینگر دے گاؤ قتل علاقے وچ پرامن مظاہرین دے اوتے بندوقاں دے منہ کھول دتے آسے اور 51 دے زیادہ کشمیری شہید اور سینکڑاں دی تعداد وچ زخمی کیتے آسے، جن وچ کافی سارے پوری زندگی دے واسطے اپاہج بن گئے رہ گئے۔ 33 سالاں دا لمبا عرصہ گزرن دے باوجود بھی گاؤ قتل عام دے متاثرین انصاف تے منتظر ہیں۔ بھارتی صفاقاں سن مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے کہ ہون تک وحشیانہ قتل عام دے کافی سارے واقعات کیتے ہیں اور گزرے 33 سالاں وچ 96,163 تے زیادہ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ کشمیری عوام دے بڑے پیمانے دے اوتے قتل عام دا مقصد مقبوضہ جموں کشمیر دی آبادی دے تناسب کو بٹھانا ہے۔ گاؤ قتل اور دوئے قتل عام بھارتی فوجیاں دی طرف تے مجرمانہ کاروائیاں دا منہ بولتا ثبوت ہے۔ RSS دی حمایت والی BJP حکومت مقبوضہ جموں کشمیر وچ گاؤ قتل جیسے مزید قتل عام کرنے دا منصوبہ رکھ دی ہے۔ ہندوتوا دے متاثرہ مودی سن مقبوضہ جموں کشمیر وچ مظالم دے تمام ریکارڈ اس تے پہلاں دے توڑ کے دیں۔ وحشیانہ قتل عام دے واقعات کشمیری عوام کو جدوجہد آزادی کو اگے بڑھانے تھی کسی بھی صورت وچ روک نہیں سکدے۔ کل جماعتی حریت کانفرنس دی اپیل دے اوتے اج گاؤ قتل سمیت پورے سرینگر وچ مکمل ہڑتال رہی، جس دا مقصد دنیا دی توجہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بھربریت دی طرف دوڑنی آسی۔ انسانی حقوق تے عالمی اداراں کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں کیتے گئے قتل عام دی تحقیقات کرنی چاہیے۔ گاؤ قتل اور مقبوضہ جموں کشمیر وچ دوئے قتل عام دے مجرماں کو سزا دینے دے واسطے دنیا کو اپنا کردار ادا کرنا ہو سی۔